الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
لعن الذين كفروا من بني إسرائيل على لسان داود وعيسى ابن مريم ذلك بما عصوا وكانوا يعتدون۔ سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، گزشتہ خطبہ جمعہ دے اندر تساں احباب نے اللہ دے قرآن وچوں اے بات سماعت فرمائی کہ اس دنیا دے اوپر اگر سرکش ترین قوم ہے، باغی ترین قوم ہے تے او یہودیاں دی قوم ہے، اور اس بات وچ کوئی شک و شبہ نہیں کہ جتنے کو انعامات اللہ نے بنی اسرائیل تے فرمائے نے شاید ہی کسے اور قوم تے کیتے ہون، لیکن جتنا کو بنی اسرائیل نے اللہ دی نشکری اور بغاوت اور سرکشی کیتی ہے کسے دوسری قوم نے شاید ہی کیتی ہوئے۔ اللہ نے انہاں تے من سلوہ اتاریا، انہاں نے نشکری کیتی، رب نے انہاں دے سائے واسطے آسمان تے بدل بھیج دیتے، انہاں پھر بھی نشکری کیتی۔ اللہ نے فرعون تو نجات عطا فرمائی اور دریائے نیل تو بھی رب نے انہاں نو نجات عطا فرمائی۔ انہاں واسطے دریائے نیل وچ رب نے 12 رستے خشک بنا دیتے، پانیاں نو روک کے انہاں نو درمیان وچوں گزار کے اسے دریا وچ فرعون تے آل فرعون نو غرق کر دیتا۔ اور انہاں دی نشکری دا عالم اے ہے، اے دریا پار کر کے جدوں اگے گئے کسے قوم نو انہاں نے بتاں دی پوجا کردیاں دیکھیا تے کہن لگے موسیٰ دیکھنا کتنا خوبصورت منظر ہے، سامنے رب رکھ کے پوج دے نے پہ، سانو بھی اے دے نال دا خدا بنا دے اسی بھی پوجیے۔ یعنی فرعون کو نجات پا کے دریاواں چوں خشکیاں دے رستے بنوا کے نکل کے بھی انہاں نے شرک والی ہی توجہ کی تھی۔ اور پھر جدو موسیٰ علیہ السلام تورات لین واسطے کوہ طور تے گئے، انہاں پچھوں بچڑا سونے دا بنا کے انہوں پوجنا شروع کر دیتا، اور ایدی سزا دے اندر ہزاراں بنی اسرائیلی یہودی قتل کر دیتے گئے۔ دسنا یہ مقصود ہے، ایک ایسی سرکش اور باغی قوم ہے جدی تاریخ وچ ہے تے بغاوت ہی بغاوت ہے، سرکشی ہی سرکشی، اور اج تک یہ قوم اپنیاں سرکشیاں اور بغاوتاں تے کھڑی ہے۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بھی اینا بھرپور مخالفت کی تھی، دین اسلام دی مخالفت کی تھی، آپ دے قتل دے پروگرام بنائے، آپ علیہ السلام نو نقصان پہنچان میں کدی بھی اینا کسر نہیں چھڑی۔ اے ایسی قوم باغی اور سرکش قوم یہودیاں دی قوم ہے۔ اور میں اے پچھلے جمعے اشارتاً بات کی تھی سی
کہ ایک دجال آنے قرب قیامت قیامت دیاں نشانیاں چو ایک نشانی ہے کہ دجال دا ظہور ہوئے گا، اور اس دجال دے پیروکار بھی ہون گے تے اے یہودی ہی ہون گے، اینا یہودیاں ہی انہوں اپنا خدا مننے، اپنا رب مننے، اور او دے پیروکار بن کے اینا لوگاں دے ظلم و ستم ڈھانے نے، لوگاں نو قتل کرنے، اور اے ساریاں باتاں میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے احادیث وچ بیان فرما دیتی ہیں کہ آپ دی حدیث وچ شک کوئی نہیں، شبہ کوئی نہیں، اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دجال دے تذکرے فرمائے نے، آپ نے تذکرہ کر دیا ہویا آکھیا لوگو ہر نبی نے دجال دے فتنے تو اپنی قوم نو ڈرایا ہے، لیکن جس طرح میں دجال دے متعلق توانو وضاحت نال دس رہا کسے نبی نہیں دسیا، ہر نبی نے ڈرایا ضرور ہے پر وضاحتاں نہیں کی تھیاں، اور چونکہ تسی آخری امت ہو تو آڈے وچوں ہی انہیں ظاہر ہونے، اس واسطے میں توانو او دیاں علامتاں دسنا، او دیاں نشانیاں دسنا، او دے متعلق میں توانو وضاحتاں دسنا تاکہ تسی او دے شر کو لو بچ سکو۔ اور اے دجال بہت بڑا فتنہ ہے، کتنا کو بڑا فتنہ ہے کہ میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں بھی نماز پڑھ دے تے آپ نماز وچ رب کو دعا کر دے، اور میرے پیغمبر نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ یہ دعا سکھلائی، اور سیدنا ابو بکر صدیق اس دعا دے بیان کرنے والے راوی وہ بیان کر دینے کہ نبی علیہ الصلوۃ والسلام نے دعا میں نو سکھائی، تشہد دے اندر میرے پیغمبر دعا پڑھیا کر دے سن، اللہ مینوں اور توانوں بھی یہ دعاواں یاد کر کے پڑھن دی توفیق عطا فرمائے۔ اور یاد رکھو دعاواں دا بہت عمل دخل ہے فتنیاں تو بچن واسطے۔ میرے پیغمبر علیہ السلام دعا کر دے تشہد دی حالت دے اندر، جدو اتحیات پڑھ دے درود پڑھن تو بعد میرے نبی دعا کر دے، اللہم انی اعوذ بک من عذاب القبر وَأَعُوذُ بِكَ مِنْ عَذَابِ جَهَنَّمَ وَأَعُوذُ بِكَ مِنْ فِتْنَةِ الْمَسِيحِ الدَّجَّالِ وَأَعُوذُ بِكَ مِنْ فِتْنَةِ الْمَحْيَا وَالْمَمَاتِ اللہم انی اعوذ بِكَ مِنَ الْمَأْثَمِ وَالْمَغْرَمِ۔ ایدہ ترجمہ بھی سماعت فرما لو تے کوشش کرو ہر بندہ اس دعا نو یاد کرے، اور اس دعا نو ہر بندہ ہر نماز دے اندر پڑھے، اپنے بچیاں نو اے نماز یاد کرواؤ۔ اگر تسی اپنے بچیاں نو اے دعاواں یاد کروا کے انہاں نو دجال دے فتنے تو بچا سکو، انہاں نو عذاب جہنم تو بچا سکو، انہاں نو قبر دے عذاب تو بچا سکو، اے تواڈا بہت بڑھیا بہت عظیم تحفہ ہوئے گا اولاد دے حق دے اندر۔ اور اگر تسی اپنی اولاد نو فتنہ دجال تو نہ بچا سکو، فتنہ قبر تو نہ بچا سکو، عذاب جہنم تو نہ بچا سکو، تے تواڈیاں محبتاں دا کوئی فائدہ نہیں، بیکار نے ایسیاں محبتاں جیڑیاں اولاد نو عذاب جہنم تو نہ بچا سکن، عذاب قبر تو نہ بچا سکن، فتنہ دجال تو نہ بچا سکن۔ میرے پیغمبر ہر نماز وچ دعا کریا کر دے سن، اللہم انی اعوذ بک من عذاب القبر۔ عرشاں والیا میں محمد صلی اللہ علیہ وسلم تیرے کولوں پناہ منگنا وا، اللہ تیری پناہ منگنا کہ مینوں عذاب قبر کولوں محفوظ فرما، اللہ قبر دے عذاب وچ مینوں مبتلا نہ کری، واعوذ بک من عذاب جہنم، اللہ میں محمد تیری پناہ منگنا وا، اللہ مینوں اپنے رحمت دے نال جہنم دے عذاب کولوں محفوظ فرما، واعوذ بک من فتنۃ المسیح الدجال، عرشاں والیا مینوں دجال دے فتنے دے شر کولوں بھی محفوظ
محفوظ فرما. میں تیری پناہ دے اندر آنا چاہنا. اللہ مینوں دجال دے فتنے کولوں وی بچا. واعوذ بک من فتنۃ المحیا والممات. اللہ مینوں زندگی تے موت دے فتنے کولوں وی محفوظ فرما. اللہم انی اعوذ بک من المأثم والمغرم. اللہ مینوں گناہاں کولوں وی اپنی پناہ وچ لے لے. اللہ مینوں تاوان کولوں وی اپنی پناہ وچ لے لے. اللہ مینوں تاوان کولوں وی محفوظ فرما. اللہ مینوں گناہاں تو وی محفوظ فرما. اے دعا میرے پیغمبر علیہ السلام ہر نماز وچ کریا کردے سن. اور میں تانوں ایک گل پوچھنا چاہنا. میں حدیث دے اندر پڑھیا ہے دجال دے فتنے تو وہی بندہ بچ سکے گا جدا ایمان بڑا مضبوط ہوئے گا, جدا ایمان بڑا کامل ہوئے گا. جتنا ایمان مضبوط ہوئے گا اتنا ہی دجال دے مقابلوں بندہ کھڑا ہو سکے گا. اور میں تواڈے کولوں سوال کرنا, میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نالوں ود کے کسے بندے دا ایمان ہو سکتا ہے؟ آپ دے ایمان نالوں زیادہ مضبوط ایمان کدا ہو سکتا ہے؟ حالانکہ میرے پیغمبر دا ایمان سارے ایمان والیاں تو زیادہ, میرے نبی دا ایمان سب تو زیادہ مضبوط, میرے پیغمبر میں تقوی سب تو زیادہ, میرے پیغمبر علیہ السلام میں استقامت سب تو زیادہ. پھر بھی میرا نبی رب کو دعا کر رہا ہے, اللہ تو مینوں عذاب قبر تو بچا, تو مینوں عذاب جہنم تو بچا, تو مینوں فتنہ دجال تو بچا. اور میرے نبی نے دسیا ہے وے اپنے ایمان دے اتے ناز نہ کرنا, اپنے اسلام اتے ناز نہ کرنا, اپنے تقوی تے ناز نہ کرنا. اس ایمان وچ استقامت بھی دینی ہے, رب نے دینی ہے. اور ایمان دی بدولت اگر دجال دے فتنے کو بچانا تے عرش والے رب نہیں بچانا. اس واسطے رب کو دعا کرو, اللہ کو پناہ منگو, نالے تے کوشش بھی کرو جیڑی پیغمبر علیہ السلام نے دسی ہے, جیڑی رہنمائی میرے نبی نے کی ہے, نالے اللہ کو دعا کرو, دعا بھی کرو, کوشش بھی کرو. اور کوشش کی دسی ہے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے. آپ علیہ السلام نے ذرا دجال دے والے نال جیڑیاں باتاں دسیاں نے نا, میں تواڈے گوش گزار کرنا چاہنا. میں اے مضمون دا انتخاب اس واسطے کیتا ہے, حالات اس وقت دنیا دے اندر جیڑے بن رہے نے اے سارے حالات اس بات دی طرف دلالت کر رہے ہیں کہ دجال دا زمانہ قریب تر آندا جا رہا ہے, دجال دا زمانہ نیڑے آندا جا رہا ہے. میرے تے تواڈے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی نا, آپ نے فرمایا 3 دجال قیامت تو پہلا 3 دجال اس دنیا دے اندر آن گے, کذاب ہون گے, جھوٹے ہون گے, نبوت دا دعویٰ کرن گے. ذرا اندازہ کرو امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو لے کے ہون تک کتنے ایسے دجال آ چکے نے جڑے نبوت دا دعویٰ کر چکے نے, جڑے نبوت دا اعلان کر چکے نے. کردے مرزا غلام محمد قادیانی لانتی نبوت دا دعویٰ کر دے, کدرے اسود عنسی نبوت دا دعویٰ کر دے, کدرے مسلمہ کذاب نبوت دا دعویٰ کر دے, کدرے کوئی بی بی نبوت دا دعویٰ کر دیئے, کدرے آج دے اس دور دے اندر بھی کئی ایسے بدنصیب اور بدبخت لوگ سوشل میڈیا تے موجود نے جڑے نبوت دا اعلان کر رہے نے, نبوت دے دعوے کر رہے نے. میرے پیغمبر علیہ السلام نے جو فرمایا سی سچ ثابت ہو رہا ہے. اے چھوٹے چھوٹے دجال ہوندے جا رہے ہیں. اے دجال دجل تو میں, دجل دا معنی فریب, دجل دا معنی دھوکا, دجل دا معنی فراڈ, دجل دا معنی حقیقت دے خلاف. اے دجال ظاہر چ کچھ ہوئے گا, باطن میں کچھ ہوئے گا. اسی طرح اے جننے بھی چھوٹے موٹے دجال آ رہے ہیں ظاہر میں کچھ نے, باطن میں کچھ نے. آج جننے بھی نبوت دے دعوے کرنے والے نے یہ بھی دھوکا ہی دے رہے ہیں نا, فراڈ ہی کر رہے ہیں. کوئی مہدی ہون دا دعویٰ کر رہے ہیں. آپ پچھلے جمعے دی خبر ہے, مکہ المکرمہ دے اندر حرم شریف دے اندر خطبہ جمعہ دے اندر ایک بندہ اٹھیا, انہیں دوڑ کے امام صاحب دے ممبر وال جان دی کوشش کی تھی اور انہوں پولیس والے گرفتار کر لیا. بعد چونے کیا انہیں کیا جی میں اعلان کرنا چاہنا سا کہ میں مہدی ہاں تو میں آ گیا ہوں. دجال نے
جیڑا کوئی مہدی ہون دا اعلان کر رہا ہے، کوئی معاذ اللہ مسیح ہون دا اعلان کر رہا ہے، کوئی نبی ہون دا اعلان کر رہا ہے، کوئی رسول ہون دا اعلان کر رہا ہے، یہ چھوٹے چھوٹے دجال نے، یہ اس بڑے دجال دے آن دے حالات سازگر کر رہے ہیں۔ حضرات توجہ فرمانا، اینا دجالاں دا مطلب یہ نہیں جویں کہ بعض لوگاں نے مطلب لیا ہے، آندے نے جی دجال امریکہ ہے، یہ جی امریکہ ہون ظاہر ہو چکے ہے لہذا دجال آ چکے ہیں، ہون بس قیامت ہونی ہے۔ اور کوئی آندہ جی نہیں جی نہیں، یہ جناب فلانا دجال ہے، وہ جی ظاہر ہو چکے ہیں بس ہون قیامت ہونی ہے۔ اور جو لوگوں سنو، اے امریکہ دجل کر دے، اے دجال دا حمایتی ہو سکتا ہے، دجال دیاں راواں ہموار کر رہے ہیں، اسرائیل دجل کر رہے ہیں، دجال دیاں راواں ہموار کر رہے ہیں، دجال واسطے رستے تیار کر رہے ہیں۔ اے یورپ دے جتنے ممالک نے اے سارے دجال دے حمایتی ہو سکتے نے، دجال دیاں راواں ہموار کر رہے نے، دجال دے ساتھی ہو سکتے نے، پر جیڑا اصل دجال جتنیاں خبرہ میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جتنیاں نے، او دجال حال ظاہر ہونے اور او دے ظاہر ہون دے حالات سازگار ہو رہے نے۔ آج جنہ تسی دیکھ رہے ہو نا، یہودی بھرپور طریقے نال مضبوط ہوندے چلے جا رہے نے، معیشت دے اعتبار نال، معاشرت دے اعتبار نال، اسلحے دے اعتبار نال، ٹیکنالوجی دے اعتبار نال، اے جو کچھ بھی ہے اے سب کچھ دجال دے آن دیاں تیاریاں ہو رہی نے۔ اور یہودی اپنے ایک مسیحا دا انتظار کر رہے ہیں، جیڑا مسیحا دجال ہوئے گا، اے جدو آئے گا اے دے یہودی پیروکار بنن گے اور اینو خدا منن گے اور اے دے نال مل کے پوری دنیا دے لوگاں تے ظلم و ستم ڈھان گے۔ اس واسطے مسلمانوں ہوشیار ہو جاؤ، خبردار ہو جاؤ، یہودی نہ پہلے تواڈا سجن سی، نہ اج تواڈا دوست ہے، قیامت تک تواڈا دوست نہیں ہو سکدا۔ اے اج بھی دشمن ہے تواڈا، کل بھی دشمن سی، کل بھی دشمن رہے گا۔ اے نہیں تواڈے بچیاں دے ایمان برباد کیتے، اگوں بھی کر رہے ہیں۔ اے نہیں تواڈا اسلام برباد کیتا، اگوں بھی کر رہے ہیں۔ اے نہیں دجال نال مل کے تواڈے ایماناں دا بیڑا غرق کرنا ہے۔ اس واسطے محتاط ہو جاؤ، متوجہ ہو جاؤ، خبردار ہو جاؤ، ہوشیار ہو جاؤ۔ اساں انشاءاللہ دجال تے دجالیاں دا مقابلہ کرنا ہے، کہو انشاءاللہ۔ اللہ سانو ہمت عطا فرمائے۔ اللہ اگر ساری زندگی چے بے ایمان زار ہو جائے، عرشاں والیا سانو ایمان دی استقامت عطا فرمائے۔ اللہ اگر ساڑیاں زندگیاں جو ظاہر ہو جائے، اللہ سانو استقامت فی الدین عطا فرمائی، استقامت فی التوحید عطا فرمائی، اور اللہ اے دا تے اے دے حمیتیاں دا مقابلہ کرن دی توفیق عطا فرمائی۔ آمین کہہ چھڑو۔ تے یا اللہ جے ساڑی زندگی جو نہ آئے، ساڑیاں اولاداں اگو انہاں دی اولاداں دی زندگی چاہے، ربا ساڑیاں اولاداں نو بھی ایمان تے استقامت عطا فرمائی۔ اور اپنی اولاداں نو دسیا کرو اے فتنے آن والے نے، اینا فتنیاں تو بچ جایا جے، اینا دا مقابلہ کرن دی کوشش کریا جے۔ آؤ میں دساں اس دجال دے حوالے نال میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا ہے۔ اور ایک گلہ جڑی ہے میں توانو دسن لگا، توانو خوف زدہ کرنا مقصود نہیں، ڈرانا مقصود نہیں، توانو چوکنا کرنا مقصود ہے، ہوشیار کرنا مقصود ہے، توجہ دلانا مقصود ہے، تاکہ کل قیامت نو تسی یہ نہ کہہ سکو اسی جتھے جمعہ پڑھنے سا انہاں تے سانو دسیا ہی نہیں سی کہ فتنے بھی آنے نے۔ سنو، فتنے دا دور شروع ہے، فتنے آ رہے ہیں، ہر آن والا دن نوے تو نواں فتنہ نکل رہے ہیں۔ آج جیڑے فتنے وال میں تواڈی توجہ دلانا چاہنا، اے ہے دجال دا فتنہ۔ میرے پیغمبر دی ایک حدیث سماعت فرمانا، حضرت عمران بن حسین کہو رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول ما بین خلق آدم الى قیام ساعتی امر
اکبر من الدجال رواہ مسلم صحیح مسلم دی روایت سندن متن روایت درست ہے میرے تے تواڈے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے آپ فرماندے نے ما بین خلق آدم الی قیام الساعۃ امر اکبر من الدجال اور لوگو آدم علیہ السلام دی تخلیق تو لگ کے آدم علیہ السلام دے پیدا ہون تو لگ کے فرمایا قیامت تک آدم علیہ السلام دے پیدا ہون تو لگ کے الہ قیام الساعۃ قیامت دے قائم ہون تک آپ فرماندے نے امر اکبر من الدجال کوئی ایسا فتنہ نہیں کوئی ایسا معاملہ نہیں کوئی ایسی مصیبت نہیں کوئی ایسا شر نہیں اکبر من الدجال جڑا دجال دے فتنے تو بڑا ہوئے کوئی ایسا شر نہیں جڑا دجال دے شر تو بڑا ہوئے کوئی ایسا فتنہ نہیں جڑا دجال دے فتنے تو بڑا ہوئے پتہ لگا آدم علیہ السلام دے پیدا ہون تو لگ کے قیامت تک جتنے بھی فتنے جتنی بھی مصیبتاں جتنی بھی پریشانیاں جتنے بھی شر جتنے بھی مصائب آئے ہیں انہاں سب تو بڑا اگر فتنہ مصیبت اور شر ہے تو دجال دا فتنہ ہے دجال دا شر ہے دجال دی پریشانی ہے ایک کون کہہ رہے ہیں میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں سب تو بڑا اس دنیا دا فتنہ او کیڑا ہے فتنہ دجال کیڑا فتنہ ہے اسے لئے تے میرے نبی ہر نماز میں دعا کر دے سن اعوذ بک من فتنۃ المسیح الدجال اللہ دجال دے فتنے کولو مینوں اپنی پناہ وچ لے لے اے کون کہہ رہے ہیں امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تے جنہاں نے دعاواں یاد نے نا میں صاحب لایا او بھی رٹائی لائی ہوندے نے انے وائی پڑھی ہوندے نے پتہ کوئی نہیں میں آنا کیاں پیا سمجھ کوئی نہیں میں رب کولو منگنا کیاں پیا اور خدا واسطے جنہاں نے دعا یاد ہے وہ دا ترجمہ ذہن چ رکھو سمجھ کے پڑھیا کرو تسی رب کو منگ کی رہے ہو انے بار ہٹے نہ لایا کرو وَأَعُوذُ بِكَ مِن فِتْنَةِ الْمَسِيحِ الدَّجَّالِ رب کو رو رو کے دعاواں کریا کرو عرش مالیا دجال دے فتنے تو سانو اپنی پناہ وچ لے لے اے میرے پیغمبر فرما رہے ہیں سب تو بڑا اس کائنات دا فتنہ دجال دا فتنہ ہے آؤ ذرا میں اگے بھی سناواں حدیث میرے پیغمبر علیہ السلام دی وَعَنْ عَبْدِ اللَّهِ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اللہ لا یکفا علیکم ان اللہ تعالی لیس بآور وان المسیح الدجال آور عین الیمنا کأنہ عینہ عنبۃ طافیۃ اور اگلی روایت بھی سن لو وعن انس رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما من نبی الا قد انذر امته الاور الكذاب الا انه آور وان ربکم لیس بآور مکتوب بین عینیہ کافارا اے دوویں روایتاں بخاری مسلم دیاں نے متفقن علیہ روایات نے میرے تے تواڈے پیغمبر علیہ السلام فرماندے نے او لوگو نوح علیہ السلام بھی اپنی قوم نو دجال دے فتنے تو ڈرایا ہر نبی نے اپنی قوم نو دجال دے فتنے تو ڈرایا ہے ما من نبی الا قد انذر امته الاور الكذاب ہر نبی نے اپنی امت نو اس پنگے کذاب دے فتنے کو ڈرایا ہے تے میں بھی تانوں او دے فتنے تو ڈرانا وا تے کسے نبی نے ایدیاں وضاحتاں بیان نہیں فرمائیاں میں تواڈے سامنے ایدیاں وضاحتاں کر دینا میں تواڈے سامنے اینو کھول کھول کے بیان کر دینا اللہ دے رسول کی آپ فرماندے نے ان اللہ لا یکفا علیکم اللہ تواڈے تے مخفی نہیں رب تواڈے تے پوشیدہ نہیں اپنی قدرتاں دے نال ہر جگہ تے
ہو اپنی قدرتاں دا اظہار کردا نظر آوندا ہے۔ اور سنو ان اللہ تعالی لیس بآور وان المسیح الدجال آور عین الیمنا۔ آپ فرماندے نے لوگوں دجال جدو آئے گا رب ہون دا دعویٰ کرے گا، اپنے آپ نو خدا کہلوائے گا، پر سن لو اللہ پینگا نہیں، اللہ نبینا نہیں، اللہ اندھا نہیں، اللہ دیاں اکھاں وچ عیب کوئی نہیں، اللہ دیاں اکھاں وچ کوئی نقش کوئی نہیں، اللہ دیاں اکھاں وچ پینگا پن کوئی نہیں۔ ان اللہ تعالی لیس بآور، اللہ پینگا نہیں، وَإِنَّ الْمَسِيحَ الدَّجَّالِ آوَرُ عَيْنِ الْيُمْنَى، تے جیڑا دجال ہے اے اپنے آپ نو رب کہلوائے گا، پر اے دی ایک آنکھ مٹی ہوئے گی تے دوسری آنکھ وچ بھی نقش ہوئے گا۔ فرمایا ایک آنکھ تے انجی دی ہونی ضائع ہے، اوتھوں اینو نظر ہی نہیں ہونا، ایک آنکھ جو نظر آئے گا لیکن او تے بھی نقش ہوئے گا۔ فرمایا جویں انگور ہوندا ہے نا انگور، اس انگور دی طرح اے دی آنکھ پھلی ہوئے گی، اے ایک آنکھ تو پینگا ہوئے گا، دوسری آنکھ بھی اے دی خراب ہوئے گی، اور تواڈا اللہ پینگا نہیں، لہذا یقین رکھے آجے جیڑا پینگی آنکھ والا آئے گا، جیڑا جناب پھلی آنکھ والا آئے گا، ایک کذاب دجال ہوئے گا، تواڈا رب کدی ہو سکدا نہیں ہو سکدا۔ میرے پیغمبر نے دس دیتا ہے، اور ایک اور حدیث میں تواڈے سامنے رکھا، اور دھیان کرے آجے مینوں ڈر اس گل دا، میں ڈرنا اپنی قوم تو اس بات تو جیڑے درختاں دے کرامتاں ویکھ کے درخت پوجن لگ پیندے نے، جیڑے ٹھیریاں دیاں کرامتاں ویکھ کے ٹھیریاں تے سجدے پہ جاندے نے، ہائے ہائے، اور جیڑے پتھراں نو سجدے کردے نے پوجدے نے، او دجال نو رب منن واسطے انہاں ایک لمحہ نہیں لانا، کیونکہ او دے کول تے اختیارات ہی بڑے ہونے نے، او دے کول تے جناب قدرتاں ہی بڑیاں ہونیاں نے۔ اب پچھلے دن ایک جگہ تے عیسائی طبقہ عیسیٰ علیہ السلام دا او جڑا بناندے نے نا مورتی جئی، انہاں نو ایک درخت نہ لٹکایا ہے، جویں انہاں دے گرجے گھراں وچ لٹکے ہوندے نے عیسیٰ علیہ السلام دیاں مورتیاں، الیاذ باللہ معاذ اللہ، سولی دتیاں لٹکدیاں ہویاں نظر بکھایا جاندا ہے نا، انج ایک درخت نہ لٹکے تے اے انہاں دی پوجا کردے نے، انہاں نو آ کے چومدے چڑھدے نے تے درخت نال یا کسے دیوار نال، تے خبر سی کہ انہاں دے پیراں دے وچوں پانی دے قطرے نکلن لگ پے، اس مجسمے دے پیراں وچوں کی نکلن لگ پے، بولے آجے پانی دے قطرے نکلن لگ پے، تے لوکی نس پے شیشیاں لے کے آندے نے اے مسیح عیسیٰ دے قدماں چوں پانی دے قطرے نکلن لگ پے نے، اے بہت بڑا معجزہ ہویا ہے، اے پانی بڑی شفا والا ہے، اور لوکی شیشیاں چ قطرے قطرے پا کے لئی جاندے نے، شفا والا پانی ہے، عیسیٰ دے مجسمے دے پیراں چوں نکلے ہے۔ تے جدو تحقیق کیتی گئی پتہ لگا پیچھے او گٹر دی پائپ لائن سی او لیک ہو گئی، گٹر دی پائپ لائن لیک ہو گئی ہے، تے او دے جو پانی سم سم کے مجسمے دے پیراں چوں تھلے پہ ڈگدا ہے۔ وہ یاد ہے اس دنیا دے نظریات دا حال، اے دنیا دجال نو خدا نہ مننے گی، جیڑا آسمان والی اشارہ کرے گا بارش برس پوے گی، زمین والی اشارہ کرے گا زمین پھل اگا دے گی، زمین پیداوار اگا دے گی، غلہ اگا دے گی، اور جیڑا بندے نو مار کے اشارہ کرے گا بندہ زندہ ہو کے سامنے کھڑا ہو جائے گا۔ کیا اے قوم اس دجال نو خدا نہ مننے گی؟ مینو ڈر اس بات دا، ہائے ہائے، ایتھے وزیرآباد دے کسے جگہ تے پچھلے چند سالاں دی بات ہے، آندے نے کٹے نے دودھ دینا شروع کر دیتا ہے، اکثر لوگوں نے یاد ہوئے گا، کٹے نے دودھ اوتھے
بھرے ٹپ پے دودھاں دے لوکی شیشیاں پر لے جاندے نے، بڑا برکت والا دودھ ہے، بڑا کرامت والا دودھ ہے، اے جناب کٹے نے دودھ دیتا ہے، اندازہ کرو۔ اور جڑے کٹے دا دودھ پی کے کرامتاں لئی پھردے نے، او دجال نو خدا نہ منن گے۔ آج کل نیٹ دے اُتے ایک نواں کلپ چڑھیا ساڈے کچھ اسلامی بھائیاں دا، اے جی فلاں جگہ تے ایک پتھر پیا ہے، جیڑی نیت کر کے خواہش کر کے پتھر نو چکو، جے پتھر چکیا جائے تے دا مطلب ہے خواہش پوری ہو جائے گی، جے پتھر نہ چکیا جائے تو نہیں پوری ہوئے گی۔ تے اے اسلامی بھائیاں دے ایک بہت بڑے عالم دین جیڑے انہاں دے سربراہاں وچوں نے، او باقاعدہ جا کے پتھر چکے تے تحقیق کر کے تصدیق کر کے آئے نے، واقعی میں خواہش کی تھی تے پتھر چکیا گیا، پھر دوجی کی تھی تے پتھر نہیں چکیا گیا، بالکل صحیح ہے۔ اور جیڑے پتھرانو چک کے پتہ لواندے نے خواہش پوری ہونی ہے کہ نہیں، یہ دا مطلب ہے انہاں دے نزدیک پتھر عالم الغیب ہے، پتھر غیب جاندا ہے۔ اور جیڑا پتھراں دے متعلق عقیدہ رکھ دے، اور دجال جدوں انہوں ساریاں خبراں دے گا، او دے متعلق خدا اوندا یقین نہ کرے گا۔ اور تسی ڈھیریاں تے جا کے ڈگ پیندے ہو، اے جی وچوں آواز ہوندی ہے بابا بول دے، تے جدوں دجال بولے گا تسی انہوں خدا نہ منو گے۔ اے جی فلانے پیر صاحب اوہ کی ہویا ہے، انہاں کرامت وکھائیے، او جناب پانی اتے ٹر رہے سن اور مسلح بچھا کے پانی تے نماز پڑھ رہے سن، او ہواواں چڑھ رہے سن۔ اور جیڑا اینا شیطانہ دے اے کرتب ویکھ کے اینا نو ولی اللہ منی پھردا ہے، پہنچیاں شخصیتاں منی پھردا ہے، اینا دے پیراں وچ سجدے کردا پھردا ہے، او دجال نو رب نہ منے گا۔ اور لوگوں خدا دا خوف کرو، یہ سب دجل ہے، سب فریب ہے، سب فراد ہے، سب دھوکہ ہے۔ حقیقت تو ہے جو اللہ نے قرآن میں دسی ہے، آمینہ دلال نے اپنے فرمان میں دسی ہے۔ اور میں حدیث ایک سنا لگا سا، میرے تے تواڈے پیغمبر علیہ السلام فرماندے نے، لوگوں دجال آئے گا تے اپنے آپ نو خدا کہے گا، دجال آئے گا اپنے آپ نو رب کہلوائے گا، لوکی انہوں رب منن گے، انہوں خدا تسلیم کرن گے، پر تسی یہ جان لو کہ اللہ جیڑا حقیقی رب ہے، او قیامت تو پہلا کسے نو نظر آونا، اور قیامت دے دن تو پہلا رب کسے نو نظر آونا۔ موسیٰ علیہ السلام نے آکھیا ربا میں تینوں ویکھنا چاہنا، رب نے فرمایا لن ترانی، موسیٰ تیریاں دنیا دیاں اکھاں مینوں نہیں ویکھ سکدیاں۔ تے میرے پیغمبر علیہ السلام معراج تے گئے آسماناں تے، تے اما دی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان فرماندیاں نے، جیڑا بندہ ہے آندا معراج دی راتی نبی علیہ السلام نے اللہ نو ویکھیا ہے، فرمایا او بندہ جھوٹ ہے، میرے نبی نے معراج والی راتی رب نو نہیں دے ویکھیا، اور دنیا دی آنکھاں رب نو قیامت تو پہلا نہیں ویکھ سکدیاں۔ نبی پاک فرماندے نے تہاڈا رب قیامت تو پہلا نظر نہیں آ سکدا، جیڑا آ کے اپنے آپ نو رب کہے اور رب نہیں ہوئے گا، خدا نہیں ہوئے گا، اللہ نہیں ہوئے گا، دجال ہوئے گا، کذاب ہوئے گا۔ اللہ سانو ایک گلہ سمجھن دی اور اینا تے ایمان رکھن دی توفیق عطا فرمائے، اور اللہ سانو اینا گلہ دے اتے ایمان رکھ کے رب کو دعاواں منگن دی بھی توفیق عطا فرمائے۔ آؤ میں تو انہوں سناما حدیث، اے دجال دا فتنہ کتنا کو سخت فتنہ ہونا ہے، اور لوگوں دجال دے فتنے تو بچ جایا جائے۔ میں روایت سنا لگا، صحیح بخاری اور صحیح مسلم دی متفقن علیہ روایت ہے، حضرت ابو ہریرہ کہو رضی اللہ ہو، سارے آکھو رضی اللہ ہو، رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الا احدثکم حدیثا عن الدجال ما حدث به نبی قومه انه آور وانه یجیء معه بمثل الجنة والنار فالتي يقول انها الجنة هي النار وان
انی انذرکم کما انذر بہ نوح قومہ. نبی علیہ السلام فرماندے نے او لوکو میں تانوں دجال دے فتنے تو انج ڈرا رہا جویں نوح علیہ السلام نے اپنی قوم نو ڈرایا سی. پتہ لگا اس دجال دے فتنے تو نوح نبی نے اپنی قوم نو ڈرایا ہے, اس دجال دے فتنے تو ہر نبی نے اپنی قوم نو ڈرایا ہے. فرمایا میں تانوں انج ڈرا رہا جویں نوح علیہ السلام نے اپنی قوم نو ڈرایا سی. اور سن لو میں تانوں دجال دے متعلق حدیث ایک بیان کر لگا, ما حدث به نبی قومہ, ایسی حدیث جیڑی کسے قوم نو انہاں دے نبی نے بیان نہیں کی تھی. اللہ تے نبی کی بیان فرمان لگے ہو. فرمایا دجال دے متعلق سنو, انہو آور, دجال پہنگا ہوئے گا, دجال پہنگا ہوئے گا تے ساڈا رب پہنگا نہیں جے. ساڈا رب ہر عیب تو پاک ہے. اسی آنے ہیں نا سبحان اللہ, سبحان آنے کہ نہیں آتے سبحان. اور نماز تو بعد اسی پڑھنے ہیں نا 33 بار سبحان اللہ, 33 بار الحمدللہ, 33 بار اللہ اکبر. کدی سوچیا جے کہ پڑھنے کیوں ہاں, انہاں دا معنی کی ہے؟ گل پھر اوتھے ہے انے وارٹے اساں لائے نے, بس سمجھ کوئی نہیں, سمجھ کے پڑھ. میں کدی کدی حیران ہوں نا, سلام پھیر کے میں بھی بہنا, مقتدی بھی بہندے نے, میں بھی اوہی نماز تو بعد والے ورد وظیفے کرنا وہ بھی وہی کرتے نے, تے میرے والے ادھے بھی نہیں ہوندے تے وہ مکا بھی بیٹھے. میں سوچی پہ جانا پتہ نہیں میں اور ہولی ہولی پڑھنا یہ فٹافٹ پڑھ لیندے نے. پر گل ایک سوچن والی ہے. اور تو سبحان اللہ آکھیا, تینوں کو پتہ ہے تو سبحان اللہ کیوں آکھیا, کی معنی ہے دا, کیڑی شے تو اللہ پاک ہے. اے ذہن وچ رکھ, اپنے دماغ وچ رکھ, ہر بار سبحان اللہ کہیں دیا سوچ کے کہ سبحان اللہ, اللہ پاک ہے. کیڑی گل تو من کل نقص و عیب, ہر نقص تو اللہ پاک ہے, ہر عیب تو اللہ پاک ہے, ہر کمزوری تو اللہ پاک ہے. رب دے کھاتے وچ کوئی کمزوری ہے ہی کوئی نہیں, اللہ دے کھاتے وچ کوئی نقص ہے ہی کوئی نہیں, اللہ دے کھاتے وچ کوئی عیب ہے ہی کوئی نہیں. رب دیاں اکھاں بالکل صحیح نے, اللہ دے کن بالکل صحیح نے, جویں دے بھی ہے نے کما یلیق بشان ہی. رب دے کن ہے نے کیویں دے نے جویں او دی شان نو لائق ہے, رب دیاں اکھاں ہے نے کیویں دیاں نے جویں او دی شان نو لائق ہے, رب دا چہرہ ہے وے کیویں دا جویں او دی شان نو لائق ہے, اللہ بولدا کیویں جویں او دی شان نو لائق ہے, اللہ دے ہاتھ ہے نے کیویں جویں او دی شان نو لائق نے, رب دے پیر ہے نے کیویں جویں او دی شان نو لائق نے, اللہ دی پنڈلی ہے وے کیویں دی جویں او دی شان نو لائق ہے, اللہ بیٹھا ہے کیویں جویں او دی شان نو لائق ہے, اللہ ٹردا کیویں جویں او دی شان نو لائق ہے, اللہ نسدا کیویں جویں او دی شان نو لائق ہے, اللہ مسکراندا کیویں جویں او دی شان نو لائق ہے, اللہ نو غصہ ہوندا کیویں جویں او دی شان نو لائق ہے, اللہ رحم کردا کیویں جویں او دی شان نو لائق ہے. اے رب دیاں صفتاں, انہاں تے ایمان لے آنا ضروری ہے. انہاں تے ایمان لے آئے گا بے ایمان ہو جائے گا, فاسق کافر بن جائے گا. انہاں تے ایمان لے آنا ضروری ہے, پر ایمان کیویں لے آنا, کیویں او دی شان نو لائق نے, تے نال اے بھی کہنا سبحان اللہ, اللہ ہر کمزوریاں تو پاک ہے, اللہ ہر عیب تو پاک ہے, اللہ ہر نقص تو پاک ہے, او دیاں اکھاں صحیح نے. اور جڑا دجال آ کے خدائی دا دعویٰ کرے گا او پہنگا ہوئے گا. بولو کی ہوئے گا؟ اوہ یا نشانی نظر آ گئی جے, یاد رکھو گے, اپنی اولاداں نوں بھی سمجھاؤ گے کہ نہیں سمجھاؤ گے؟ میں پڑھیا حدیث وچ, میرے ہاتھ وچ کتابے دے اندر حدیث موجود ہے, صحیح مسلم دی روایت ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے دجال آئے گا, ساری زمین تے پھرے گا, 40 دن یا 40 سال, 40 دن یا 40 سال اے پوری زمین دے تے رہے گا. لیکن صحیح بات یہی ہے 40 دن, کیونکہ 40 سال والی جڑی بات ہے نا وہ اس اعتبار نہ لے, او دا ایک دن ایک سال دے برابر رہے گا. او دا ایک دن, بولو ہائے ہائے ہائے, اس فتنے کو لو پناہ منگیا کرو.
ایک دن سال دے برابر، ایک دن صحابہ نے آکیا سونے پھر نمازاں کیویں پڑھاں گے؟ ایک دن جو سال دے برابر ہویا، سونے پھر نمازاں کیویں پڑھاں گے؟ فرمایا وقت دا حساب لا کے پڑھ لیا کرے جی۔ کیدا حساب لا کے؟ تے آج دی ٹیکنالوجی نو سامنے رکھو، ہاں وقت دا حساب لا کے نمازاں پڑھیاں جا سکدیاں نے کہ نہیں پڑھیاں جا سکدی؟ ہویا گھڑی تانوں دس دیے، لو ہن 4 بج گئے نے فجر دا ٹائم ہے، ہن جناب 12:30 ہو گئے نے زہر دا ٹائم ہے، ہن پھر اگوں 4 بج گئے نے عصر دا ٹائم ہے، اگوں جناب 7 سوا 7 ہو گئے نے مغرب دا ٹائم ہے، 9 سوا 9 ہو گئے نے عشاء دا ٹائم ہے۔ گھڑی نے دسیا ہے، ہن گھڑی نے دسیا کہ رات پینی شروع ہو گئی ہے، رات دے 12 بج گئے نے، آگو پھر سویرے فجر دا اگلے دن دا ٹائم ہو گیا ہے، اگلے دن دی زہر ہو گئی ہے۔ نبی پاک فرماندے نے او دا ایک دن سال برابر ہوئے گا۔ ایڈا وڈا فتنہ ہے، او دا دن سال تو پہلا مکنا ہی نہیں۔ ایمان نال دسو کڈا وڈا فتنہ ہے، کنی آزمائش۔ اور 40 دن جو انہیں زمین تے رہنا ہے، تے جے 40 دن عام دنوں ورگے ہون تے پھر بھی اسی کچھ سوچ سکتے چلو فٹافٹ 40 دن نکل جان گے تے ساڈی جان چھوڑ جائے گی، تے جیدہ ایک دن سال برابر ہویا، کنا وڈا فتنہ ہے، کنی بڑی آزمائش ہے۔ فرمایا ٹائم دے حساب نال نمازاں پڑھ لیا کریں۔ نبی پاک فرماندے نے ساری دنیا تے پھرے گا، پھر آئے گا مکے تے مدینے وال۔ کدے وال آئے گا؟ مکے تے مدینے وال آئے گا۔ اے یہودی جاندے نے اساں مدینہ مسلماناں کولوں کھو لینا ہے۔ اے پتہ کدے بیس تے آندے نے؟ دجال دی بیس تے آندے نے، آندے نے ساڈا مسیح آن والا ہے، اساں اپنے مسیح دے نال مل کے اساں مسلماناں کولوں مدینہ کھو لینا ہے کیونکہ مدینہ ساڈا ہے۔ اور نبی پاک نے انہاں نو مدینے او کڈیا سی نا، پتہ ہے جے کہ نہیں؟ کہ نہیں پتا جے کہ نبی پاک نے یہودیاں نال جناب معاہدے کیتے سن۔ ٹی وی تے بیٹھ کے کئی چلے لوگ یہی گلاں لئی پھردے نے، او جی نبی پاک نے یہود کے ساتھ معاہدے کیے تھے، آج پاکستان کیوں نہیں کر سکتا؟ جاہل طبقہ جڑا تہاڈیاں سامنیاں وچ بیٹھا ہے، دین دے اعتبار نال بالکل جاہل، الف تو بے دا پتہ نہیں ہے نہ بے وقوفا، سامنیاں وچ لیا کے بٹھایا تساں انہاں نوں۔ اے جی نبی پاک نے یہودیاں نال معاہدہ کیتا سی، اور میرے نبی نے معاہدہ کیتا سی، اور جدو جنگ خندق آئی تے انہاں غداری کیتی، کنا یہودیاں نے کنا کیتی؟ سن 5 ہجری دے اندر جنگ خندق ہوئی، انہاں ظالمہ غداری کیتی میرے پیغمبر نال، وعدے دی خلاف ورزی کی تھی۔ جنگ خندق ختم ہو گئی، میرے نبی گھر وچ آئے، اپنا جنگی لباس اتار رہے ہیں، تے جبرائیل علیہ السلام آ جاندے نے، آ کے آندے نے سونیا کی کر دے ہو؟ فرمایا جنگ ختم ہو گئی ہے، جنگی لباس اتار رہے ہیں۔ فرمان لگے اساں تے حالے اتارے نہیں، تسی کیوں اتارن لگ پئے ہو؟ آپ نے فرمایا جبرائیل تساں کیوں نہیں اتارے؟ فرمایا رب آندا جنہ غداری کیتی ہے انہاں نوں لتر مارنے، انہاں نوں او سارے بولو اچھی بولو کی مارنے نے؟ تسی بھی مارن نو تیار ہو؟ انشاءاللہ انہاں یہودیاں نو صرف لتر نہیں مارنے، انہاں نو اللہ دی رحمت نال بڑا کچھ مارنا ہے، انہاں نو مکانا ہے انشاءاللہ۔ اے یہودی نسل ہے ہی غدار ہے، انہاں نو تباہ کرنا رب نے تے مسلماناں دے ہتھوں کروانا ہے انشاءاللہ۔ سنو اللہ دے نبی نکلے، جبرائیل علیہ السلام نہ نکلے، کئیاں نو غلام بنایا، کئیاں نو لونڈیاں بنایا، باقیاں نو جواناں نو قتل کیتا، اور باقیاں نو اتھوں نکال دیتا، مدینے چو دیش نکالا دے دیتا، پھر ایک خیبر میں جا کے آباد ہو گئے۔ اور میرے پیغمبر علیہ السلام نے آخری وقت تے فرمایا سی، آپ نے فرمایا اخرج الیہود من جزیرۃ العرب، آپ دنیا تو جا رہے ہیں، آپ نے اپنی زندگی تے نہ یہودیاں نو مدینے ہو کڈیا، ایک خیبر میں جا کے بعد ہو گئے، تے میرے نبی دنیا تو جاندے جاندے فرما رہے ہیں اخرج الیہود من جزیرۃ العرب، اور یہودیاں نو جزیرہ عرب تو کٹ دیا جے، انہاں دے شر تو بچنا جے تے انہاں نو جزیرہ عرب تو نکال دیا جے۔ پھر جدو سیدنا عمر فاروق رضی اللہ عنہ دا دور خلافت آیا،
اج یہودی عمر فاروق دا نام سن کے کیوں اتنا چڑھدا ہے؟ اج یہودی عمر فاروق تو کیوں اتنا پریشان ہے؟ یہودی بھی عمر فاروق دا نام سن کے چڑھدا ہے، یہودی دے حمیتی بھی ایرانی بھی عمر فاروق دا نام سن کے چڑھدے نے۔ اور لوگوں سنو، سیدنا عمر فاروق رضی اللہ عنہ نے انہاں نو جزیرۃ العرب وچوں کڈیا اور میرے نبی دے حکم دی تکمیل فرمائی۔ اے آندے نے اساں مدینے واپس آنے، اساں مدینہ واپس لینے۔ جدو انہاں دا مسیحا دجال مکے تے مدینے وال آئے گا، نبی پاک فرماندے نے مکے تے مدینے دے دروازیاں تے فرشتے تلواراں لے کے کھڑے ہوں گے۔ اے مدینے چ داخل، مکے چ بھی بولو داخل نہیں آ سکے گا۔ رب مکے تے مدینے دے رہن والیاں نو اے دے شر تو بچائے۔ اے جدوں مدینے داخل نہیں نہ ہو سکے گا تے پراں کر کے ایک جگہ تے ڈیرا لائے گا، مدینے دا ایک مسلمان نوجوان نکلے گا، اے نکل کے اے دے کول جائے گا تے آکھے اے دے حواریے نو پھڑ لین گے، ہاں بھائی کتل، وہ آکھے گا جڑا تواڈے چوں نکلیا میں اونوں ویکھن چلیا، او دے کول چلیا، مینوں لے چلو۔ وہ آکھن گے اینو قتل کر دیو، اے ساڈے رب تے ایمان نہیں لے آوندا۔ وہ آکھن گے نہیں قتل نہیں کرنا، اینو لے چلو رب دے کول، رب آپ ہی دا انجام کرے گا جو بھی کرنا ہے۔ اے لے جان گے تے انہوں جا کے آکھے گا تو دجال ہے، تو کذاب ہے، اور تیرے متعلق نبی پاک نے جو جو بیان فرمایا سی سارا کچھ پورا ہے، تو دجال ہے۔ وہ آکھے گا تو میں رابا میرے تے ایمان لے، آکھے گا نہیں لے آؤں ایمان۔ آکھے گا جے میں تینوں قتل کر دیا تے میں قتل کر کے پھر زندہ کر دیا پھر ایمان لے آئے گا؟ آکھے گا کر قتل۔ حدیث میں چاہتا ہے اے اس مسلمان نو قتل کر دے گا۔ توجہ فرمانا، اوے اپنے ایمانہ دی حفاظت کرو۔ آ ویکھو ایک مومن کھڑا ہے دجال دے مقابلے چ، لیکن او مومن کھڑا ہے جنہوں دجال دے متعلق نبی پاک دے فرامین دا پتہ ہے۔ تے جے اسی کھلوتے ہوئے نا تے سانو جدوں نے اپنے کرتب کھانے نے نا اساں منٹوں پہلے سجدے جاوے۔ میں دسیا نہیں، حدیث میں موجود ہے، بڑی لمبی حدیث ہے۔ آپ فرماندے نے پانی نال لے کے آئے گا، بارشاں نال لے کے آئے گا، اینج آسمان والی اشارہ کرے گا، آسمان می وسانا شروع کر دے گا، زمین والی اشارہ کرے گا، زمین اس سے وقت فصلہ اگا دے گی، زمین والی اینج ویرانے چو لنگے گا، ویرانے چو لنگ دیاں ویرانے والی اشارہ کرے گا، آکھے گا اپنے خزانے کڈ۔ نبی پاک فرماندے نے رب نے انہوں اینیاں قدرتاں دتیاں نے، اے زمین اپنے اندر دفن شدہ خزانے کڈ دے گی تے خزانے دے پیچھے پیچھے ٹر دے جان گے۔ تے جدو زمین چو خزانے نکلے ساڈے ورگے جڑے دکاناں جمعے ٹائم بند نہیں کرتے انہاں تے پے سجدے جانا ہے۔ او جناب تسی مشکل کشا ہو، تسی آ جاتا ہو۔ اج جدو آسمان والی اشارہ کر کے بارش ہونے وسائی، اچھا تسی کہو جی یہ سب کیویں ہوے گا؟ اگر تانوں کوئی میڈیا نال اور سائنس نال تھوڑا جا بھی کوئی تعلق واسطہ دنیا دے حالات تو اگر باخبر ہو، ایس وقت بعد ملکہ جو مصنوعی بارش برسائی جاندی ہے کہ نہیں؟ پتہ ہے جس گل دا کہ کوئی نہیں جے پتا کہ بس خبر نہ میں نے 9 بجے کا خبر نامہ دیکھنا ہے، اور ٹی وی وے کے بڑھے ہو چلے ہو کو پتا بھی ہے جو دنیا کی بند ہے پیا۔ مصنوعی بارشاں اس وقت دنیا میں برسائیاں جا رہی ہیں، اور اس وقت ایسی ٹیکنالوجی موجود ہے کہ اس ٹیکنالوجی رکھن والے جو چاند آسمان تے لکھیا تو انہوں بخا سکتے ہیں۔ ایسی ٹیکنالوجی روشنیاں دی موجود ہے کہ او آسمان دی طرف کر کے اور ٹیکنالوجی نو جدو استعمال کردے نے تے جو او چاندے نے اس مشین دے ذریعے، اس ٹیکنالوجی دے ذریعے آسمان تے لکھیا نظر آ جاندے۔ مصنوعی بدلو تو انہوں بخا سکتے نے، مصنوعی طور تے اللہ تو انہوں آسمان تے لکھ آ کئی وے او جی میں چاند تے اللہ لکھیا ویکھیا،
او بھائی اللہ چاہتے اپنے آپ نو لکھوا کے ہی منوا سکتے ہیں، مجھے نہیں منوا سکتا. کیوں جی چلیا نہیں گلا کرتے ہو؟ یہ ہے وہ دجل، اے بے افراد جہاں سہارا لے کے دجال امتاں نو گمراہ کرے گا، دنیا نو گمراہ کرے گا. تو میں سنا رہا سا حدیث، نبی علیہ السلام فرماندے نے اینو قتل کر دے گا، اینو حکم دے گا اینو دا سر پھے دیو، اے دے جسم دے اتے مارو، مار مار کے دا جسم پھیل جائے گا، چوڑا ہو جائے گا. اے نہ ظلم کرن گے. آکھے گا مننا مینو رب، آکھے گا میرا رب پہنگا نہیں تو پہنگا. اور مومن کی آکھے گا میرا رب، اونچی بولو، تو پہنگا. وہ غصے جائے گا، آکھے گا انہوں قتل کر دیو، چیریا جائے گا، شیر تو لے کے پیران تک انہوں 2 ٹکڑے کر دیتا جائے گا. سمجھ رہے ہو نا؟ شیر تو لے کے آری نال چیر کے انہوں 2 ٹکڑے کر دیتا جائے گا. اے دجال پھر دے 2 ٹکڑیاں دے درمیان چلے گا. ایک ٹکڑا ایتل پیا ہوئے گا، ایک ایتل پیا ہوئے گا، اے دے درمیان چلے گا. تے چل کے تے پھر لوکاں نو آکھے گا اگر میں اینو پھر زندہ کر دیا تے تسی مینوں رب من لو گے؟ آکھن گے جی بالکل زندہ کر کے بکھاؤ، کیونکہ مارنا تے زندہ کرنا تے رب دا ہی کام ہے. اے اشارہ کرے گا، اے جوان پھر زندہ ہو جائے گا، اے دا جسم جڑ جائے گا، اے اٹھ کے کھڑا ہو جائے گا. اے دجال نو پوچھے گا ہاں بھائی دس تو ہون بھی مینوں رب مننا کہ نہیں مندا؟ میں تینوں ماریا بھی ہے، میں تینوں 2 ٹکڑے کر کے دوبارہ زندہ بھی کر لیا ہے، ہون بھی رب مننا ہے؟ تے اے مومن آکھے گا ہاں اے مومن ہوئے جن نے میرے نبی دیاں حدیثاں پڑھیاں ہون گیاں، جن نے میرے نبی دے فرامین سنے ہون گے، جدا ایمان مضبوط ہوئے گا. اے مومن آکھے گا ظالم ہون تے مینوں پہلے نالوں بھی زیادہ یقین ہو گیا کہ تو دجال ہے. آکھے گا او کیویں؟ اے آکھے گا میرے نبی نے فرمایا سی کہ دجال ایک بار بندے نو مارے گا، دوجی بار زندہ کر کے پھر مارن دے قادر نہیں ہوئے گا. اگر تو رب ہے تو مینوں دوبارہ مار کے بکھا. نبی پاک فرماندے نے انہوں پھڑے گا، انہوں قتل کرنے واسطے ذبح کرنے واسطے پکڑے گا. جدو گردن نو تے سینے نو ہاتھ پائے گا، اے دی گردن تے سینہ تانبے دی طرح مضبوط ہو جائے گا، اے او دے تے قادر نہیں ہوئے گا. جدو مومن اے دے سامنے کھلو جائے گا، دجال اتھوں نس جائے گا. اگر صحیح معنی چ ایک مومن ہوئے کنے، اور تو ہی دے ٹیران دے ٹیر لگے پھر دے نا پاکستان جو مومن ٹیران دے ٹیر مومن. صحیح معنی چ ایک مومن ہوئے، ایڈیاں طاقتاں تے قدرتاں والا دجال اس ایک مومن دا مقابلہ نہیں کر سکے گا. جتھے ایک مومن کھلو جائے گا اتھوں نس جائے گا. تسی بھی مومن ہو؟ پہلے آجے 2 سال ویاہ نو لنگ جن پتر نہ ہو تو ہی توید لین ٹور پہنتے ہو. بابا جی سنیا تسی بڑے کرنی آلے ہو، دے آج کو توید ساڑھے کر بھی کو پتر ہو کرے. وے ہو جا مومنہ نا سی. اب پچھلے دن ایک ویڈیو کسے میڈیا والے نے بنائی تھی، انہیں اپلوڈ کی تھی. ایک بی بی اپنا پتر کول با کے ایک مزار تے بیٹھی ہے تے انہیں انٹرویو لیا تے آندی ہے اے میرا پتر اینا بزرگاں دا ہی کمال ہے، اے بزرگاں دی دین اینا ہی منو پتر دیتا ہے. انہا للہ و انا الیہ راجعون، استغفر اللہ، نعوذ باللہ. اور جیڑی قوم اینا مرے ہوئے قبراں وچ دفن پاپیاں دے متعلق یہ عقیدہ رکھے اینا پاپیاں پتر دیتا ہے، وہ قوم دجال نو رب کیوں نہ منے گی؟ لوگوں دجال دے فتنے تو بچے آجے. اور میرے پیغمبر نے فرمایا ہے اگر دجال دے فتنے تو بچنا چاہتے ہو، فرمایا کڈا کو سخت فتنہ ہے، وہ اپنے نال لے کے آئے گا، ماہو جنتہو و نارہو. فرمایا اپنے نال جنت بھی لے کے آئے گا تے جہنم بھی لے کے آئے گا. اپنے نال جنت بھی لے کے آئے گا تے جہنم ہی. ایک تو چھوٹا دجال بکھاواں، یہ تے دجالاں دا ابو ہے نا جنہیں آلے ہونا ہے.
इन्हां दा पुत्र एक छोटा दजाल आ रबवा चनौड़ दे नाल है कि नहीं। और कादियानिया दा मरकज रबवा, यह उत्थे भी एक जन्नत ते एक जहन्नम है। जन्नत उन्होंने बनाई है, बड़े सोहने बाग बनाए ने, फुल बूटे लगे ने, दरख्त लगे ने, चश्मे पानी दे चलते हैं, विच उन्हां सोहणियां सोहणियां कुड़ियां छड़ियां ने, आंदे ने ए जन्नत ते आ हूरां ने। ए मिर्जा कादियानी नूं मनण वालियां वास्ते वे, उन्हां जो जिहड़ा मर जांदा ओदी कबर उत्थे बनांदे ने। ते एक पासे झाड़ियां ने, बे जनाब परेशान कुन हालात, जंगल बियाबान हैं जी, उथे कोई दरख्त नहीं, कोई साया नहीं। आंदे ने ए जहन्नम है कादियानिया दी, जेड़ा नहीं मनदा या जेड़ा गुनाहगार उन्होंने इत्थे दबिया जांदा है। ओए दज्जालां दियां जनता दुनिया दे एक और भी जन्नत दसां, और दसां मैं परेशान ना होया जे, मेरे ते गुस्सा ना, मैं आप वेख के आया, मैं कोई सुनी सुनाई गल थोड़ी करना। मैं गया वेखन, मैं क्या इत्थे सुनिया जन्नत, आंदे ने जन्नत दी मोरी खुली है उत्थे, जन्नत दी मोरी खुली, पता जी किथे? हाँ किथे वाला जिथे डंडे खांदे वरदे, पाक बदन शरीफ, उत्थे जन्नत दी मोरी खुली। ऐडा को ना, ऐडा को मेरा ख्याल एडा ही, ऐडा को दरवाजा है, ते ओ साल पिछों खुलदा है, ते एक कमरा है, ते नाल बाबे होरां दी कबर वाला कमरा है, ते इधरों लोकी वड़दे ने कमरे च, ते दरवाजे चो लंघ के ते फिर कबर दे दुआले चक्कर ला के दुआ शुआ मंगे ते बाहर निकली आउंदे ने। ते चूंकि रश हुंदा है ते उत्थे सिपाही खलोते हुंदे ने, लोकी उत्थे लंघदे नहीं, ओ फिर मारदे ने डंडे। ओ की मारदे ने? ए दुनिया दियां जनता जे डंडे खा के जाना पैंदा है, लोकां ने जड़ियां बनाईयां ने, पर जेड़ी रब ने जन्नत बनाई है, जिदों लोग ईमान वाले उस जन्नत में जाएंगे, ओदे दरवाजे ते फरिश्ते खलोते होंगे। फरिश्ते की आखंगे? सलामुन अलैकुम, सलामुन अलैकुम। और जन्नतियो आ जाओ, तुहाडे ते सलाम होए, तिब्बतुम तुहानू मुबारक होए, फदखुलूहा खालिदीन, इत्थे आ जाओ हुण हमेशा इत्थे ही रहना। आ लोकां दियां बनाईयां जनता दज्जालां दियां ने, किन्ना दियां ने? नबी पाक फरमांदे ने माहू जन्नतहू व नारुहू, अपने नाल बेईमान जन्नत भी लेके आएगा, जहन्नम भी लेके आएगा। ते आप फरमांदे ने जन्नतहू फनारुहू जन्नतुन व जन्नतहू नारुन, रवायत सही मुस्लिम दीजिए, फरमाया फनारुहू जन्नतुन व जन्नतहू नारुन। जेड़ी जहन्नम लेके आएगा, अग लेके आएगा, अगर तुहानू अग विच सुटे हस के टुर जाया जे, क्योंकि ओ अग नहीं होते जन्नत है। ओदी अग बोलो की है? जन्नत है। फरमाया जेड़ी जन्नत लेके आएगा ओदे विच ना जाया जे, ओदी जन्नत जेड़ी है हकीकत विच रब दी जहन्नम है। हुण जदों ने आके विखाना आ वेखो मैं जन्नत नाल लेके आया, ते कईयां ने भज पर जन्नत पे वड़ना, जेड़े इत्थे वड़दे ने उन्हां भज भज पे जन्नत च वड़ना। ईमान नाल दसो वड़ना कि नहीं वड़ना? और तुसीं पक्के रहा जे रब ने जेड़ी जन्नत देनी ओ आसमानां ते वे, उस जन्नत के दरवाज़ियां ते फरिश्ते होंगे जेड़े सलामा पेश करनगे। और उस जन्नत में दाखिले तो पहला रब मेजबानी करेगा, पता जे कादी? मछली खिलाएगा, फिश। हाँ ओ वजीरां बादियो की खिलाएगा? फिश खिलाएगा, मछली नाल मेजबानी रब करेगा। हजरात फरमाया जन्नत नाल लेके आएगा, जहन्नम नाल लेके आएगा। सोने फिर इस जालम तो बचिए किवें? फरमाया दी निशानी ये क्या होगी? अखां तो एक अख दी मिट्टी होगी, खब्बी मिट्टी होगी, तो सज्जी जी है ना वो इंज होगी जिवें उभरिया होया अंगूर हुंदा है। ते आप फरमांदे ने वा बैना ऐनैहि काफारा, ओदियां अखां दे दरमियान काफ फारा काफर लिखिया होएगा। जिन्नू पढ़े भी पढ़ लेंगे ते अनपढ़ भी पढ़ लेंगे। उस काफ फारा नू जेड़े पढ़े लिखे ने वो भी पढ़ लेंगे, ते जेड़े अनपढ़ ने वो भी पढ़ लेंगे। रब सब नू पढ़ाएगा। ए दज्जाल जे एदे फितने तो बचिया जे।
اے دجال جے رب نہیں جے کافر جے بے ایمان جے قذاب جے. اور فرمایا اس دوران جدوں وہ دنیا تے پھر رہا ہوئے گا اللہ حضرت مسیح عیسیٰ ابن مریم نو نازل فرمائے گا. مسیح عیسیٰ ابن مریم اترن گے، شام دے اندر اترن گے. شام دے اندر جامع مسجد منارے تے اترن گے، فرشتیاں دے کندھیاں تے ہاتھ رکھے ہون گے. عیسیٰ علیہ السلام اترن گے اور پھر دجال نو تلاش کرن گے تے دجال انہاں نو شام دے علاقے چ مقام لد تے ملے گا. اے مقام لد ایک پہاڑ ہے، اس پہاڑ دا نام ہے باب لد. اوتھے اس علاقے دے دروازے تے ملے گا. پتہ ملے گا کہ اے مکے مدینے والا آئے گا، فرشتے نو مار مار کے تے دا منہ پھیر دیں گے شام وال. اے شام وال جائے گا، جدو مقام لد تے پہنچے گا عیسیٰ علیہ السلام دا تعاقب کردے نو پا لیں گے. عیسیٰ علیہ السلام اپنے ہاتھ نال اس بے ایمان نو قتل کرن گے. عیسیٰ علیہ السلام اس بے ایمان نو اپنے ہاتھ نال بولو بولو کی کرن گے؟ قتل کرن گے. ایک گل جیڑی میں شروع تو سنا رہے ہوں تے رہ ہی چلی ہے، وہ تے میں ضرور سنانی ہے. اینو قتل کرن گے تے جننے یہودی نے انہاں ساریاں نو وی نال عیسیٰ علیہ السلام تے انہاں نال مسلمان مل کے قتل کرن گے. نبی پاک فرماندے نے یہودی جدو انہاں دا مسیحا مر جائے گا نا، قتل ہو جائے گا، ہن یہودیاں نو پے جائے گی اپنی، اے نسدے پھرن گے، کوئی درخت پیچھے چھپے گا، کوئی پتھر پیچھے چھپے گا. فرمایا جیڑی شے پیچھے یہودی چھپے گا نا، وہ بول کے آکے گا ایھا المسلم ایھا المسلم، اے مسلمان آ یہودی میرے پیچھے چھپے آئی. یہودی نو پھڑ کے مسلمان قتل کر دے گا. اے یہودی دجال دے پیروکار نے، اے یہودی دجال دا انتظار کر رہے ہیں. آنکھوں کے کتے لکھے ہیں، روایت صحیح مسلم دیجئے، حضرت انس رضی اللہ تعالیٰ نو بیان فرماندے نے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال یتبع الدجال من یہود اصفہان 70,000 علیہم التیالسیہ تیالسۃ. نبی پاک علیہ السلام فرماندے نے دجال آئے گا 70,000 اصفہان دے علاقے دا یہودی اس دجال دا پیروکار بن جائے گا. کنے ہزار؟ بولو بولو کنے ہزار؟ 70,000 یہودی اس دجال دا پیروکار بنے گا. کس علاقے دا؟ اصفہان دے علاقے دا. اوے اصفہان کتھے وے؟ ہاں کچھ ہی بولیا جا ذرا. اصفہان کتھے وے؟ ہائے اسلام دے دشمن بھی اوتھے ہی تے صحابہ دے دشمن بھی. نبی پاک فرماندے نے 70,000 یہودی کالیاں چادراں لے کے. کیڑیاں چادراں؟ کالیاں. تیلستان ایک علاقہ ہے، اوتھوں دیاں بنیاں چادراں. اے علاقہ بھی کتھے وے؟ ایران وچ. اصفہان بھی کتھے وے؟ ایران وچ. فرمایا اصفہان دے علاقے دے یہودی 70,000 تیلستان دیاں چادراں کالے رنگ دیاں اپنے اوپر لے کے یہ دجال دے پیروکار بنن گے. اور جدو عیسیٰ علیہ السلام دجال نو قتل کرن گے انشاءاللہ اللہ انہاں مسلمانہ دے ہاتھوں جڑے عیسیٰ علیہ السلام دے نال ہون گے انہاں یہودیاں دا کلا کما کروائے گا. کچھ عیسائی قتل ہو جان گے، کچھ عیسائی مسلمان ہو جان گے، یہودی ختم ہو جان گے. جدو یہودی ختم ہو جان گے پھر اس پوری دنیا تے اگر کوئی نام لیوا ہوئے گا تو صرف اللہ وحدہ لا شریک دا نام لیوا ہوئے گا. شرک مک جائے گا، کفر مک جائے گا. اللہ اللہ. اے جے دجال او کو سمجھ آئی جے ہون جے نکل آیا تے پہچان لو گے تے او کسے جگہ تے بجے آجے. کسے جگہ تے بجے آجے. بڑی مشہور روایت ہے حضرت تمیم داری رضی اللہ عنہ والی. وقت زیادہ ہو گیا وگرنہ میں وہ بھی سناندہ. حضرت تمیم داری ایک دن فرماندے نے نبی پاک علیہ السلام بڑے خوش. صحابہ نے فرمایا آج میں نے بڑی خوشی. صحابہ نے کہ اللہ دے رسول کیوں؟ فرمایا جیڑی گلہ تو انہوں میں دسنا نا تمیم داری آیا تو انہیں میریاں ساریاں گلہ نہیں تصدیق کر چھڑی دجال دے متعلق. اللہ دے نبی تمیم داری نے کی آکھے ہے؟ فرمایا تمیم داری آندہ اسی کشتی سفر کر رہے سا
ساری کشتی ڈولدی ڈولدی نا پانی انہوں تکیلدا کئی مہینہ بارے نو تکیلدا رہا، اپنی منزل اسی کھو چکے ساں، اے سانو ایک جزیرے دے کنارے تے لے گیا، تے جزیرے دے کنارے تے جدو اسی پہنچے اسی اترے تھلے تے اوتھے ایک عجیب قسم دا جانور، نہ او دا سر نہ منہ، کوئی شے نظر ہی نہیں سی اوندی، گول مول وال ہی وال ہے سن، کوئی شے نہ سر منہ لبدا ہی کوئی نہیں سی، تے او بولن لگ پیا، آندا تسی کون ہو؟ تے انہاں کہا جی تو کون ہے؟ اسی تے رستہ پٹکے مسافر آ، سانو کشتی نے ایتھے لے آندا۔ انہاں کہا اچھا آ جاؤ پھر تہاڈا انتظار ہو رہا ہے۔ اندر لے گیا انہاں نو، اندر جزیرے دے اندر، اوتھے ایک عمارت دے وچ فرماندے نے تمیم داری بڑا لمبا چوڑا ہوتا قد ہے اور بڑی عجیب قسم دی دی کیفیت ہے، ایسے طریقے نال بنے ہے کہ اج تک یہو جا پکا بجا کسے نو اساں ویکھیا ہی نہیں، سنگنا نال نو بنجے ہے۔ تے اونے کئی گلاں پوچھیاں، نبی پاک دے متعلق گلاں پوچھیاں، فلانے چشمے دے متعلق گلاں پوچھیاں، فلانے دریا دے متعلق گلاں پوچھیاں، فلانے سمندر دے متعلق گلاں پوچھیاں، جڑیاں پوچھدا گیا اسی دس دے گئے کہ اینج تے او بھی اگوں تصدیق کردا گیا، آندا ہے اونے سانو پوچھیا کہ سناؤ وہ جڑا نبوت دا دعویٰ کرنے والا ہے وہ دے متعلق کی آندے ہو؟ ہے وہ جناب اس وقت مدینے مکے جو ہجرت کر کے مدینے جا چکے ہے، تے پھر او دی کی کیفیت ہے؟ عرب دے اوتے انہیں غلبہ پا لیا، ہر پاسے او دے چرچے نے۔ تے انہیں آکھیا جے او دی لوگ من لین گے تے بچ جان گے، او دی لوگ من لین گے تے بچ جان گے۔ تمیم داری رضی اللہ عنہ فرماندے نے اسی حیران تے پریشان، یہ کون ہے؟ آخر کار انہیں تعارف کہا، انہیں کہا میں دجال ہاں، میں دجال ہاں، تے میں انتظار ہے چاہ کدو اللہ مینوں تو کھول دے تے میں باہر نکلا۔ اے حضرت تمیم داری رضی اللہ تعالیٰ عنہ واپس آئے، مسلمان ہوئے، نبی پاک نو آگے ساریاں خبران دی دیاں، نبی پاک علیہ السلام نے پھر زمین تے اپنا عصا ماریا اور فرمایا لوگوں سنو، اے مشرق والی سائڈ تے کہہ دے مشرق وچوں نکلے گا۔ کتھوں نکلے گا؟ مشرق وچوں نکلے گا۔ اور میں دساں مدینے تو مشرق والی سائڈ کیڑی بندی ہے؟ مدینے تو نبی پاک نے مدینے سے کھلو کیا کہا نا مشرق، مدینے تو مشرق والی سائڈ بندی ہے عراق، کوفہ، اور آج تک جننے فتنے نکلے نے نا ایتھوں ہی نکلے نے۔ حضرت علی نو قتل کیتا گیا تھے کوفے، حضرت حسین شہید ہوئے تھے کوفے، حضرت حسن نو زہر دیتا گیا تھے کوفے، حضرت عثمان دے خلاف بغاوت اٹھی تے کتھوں؟ کوفے چوں، اور میں کیڑی حضرت عمر دا قاتل آیا تے کتھوں؟ کوفے چوں۔ ہاں کچھ زیادہ ہی حق بیانی نہ ہو جائے، سبحان ربی کا ربی۔ الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یهده اللہ فلا مضل له ومن یضلل فلا ہادی له، واشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له، واشهد ان محمدا عبدہ ورسولہ۔ 6 تاریخ بروز اتوار جامع مسجد ابراہیم خلیل ابو الفتح علی ایتھوں 7 کلومیٹر دے فاصلے تے وے اوتھے ساتھیاں میرا پروگرام رکھے ہے، مغرب تو بعد عشاء تو پہلا ختم ہو جائے گا، کھانے دا بھی آندے نے انتظام ہوئے گا، جڑے احباب قرب و جوار دے نے سارے پہنچے آجے۔ 6 تاریخ بروز اتوار مغرب انشاءاللہ میں اوتھے ہی پڑھاں گا جا کے، اور مغرب تو فوری بعد درس شروع ہو جائے گا، عشاء تو پہلا پروگرام ختم ہو جائے گا، احباب ضرور شرکت فرمایا جائے۔ ساڈے ایک جماعتی ساتھی اکبر صاحب الیکٹریشن، انہاں دی دکان ہے بازار، انہاں دا بھتیجا او ایکسیڈنٹ ہویا ہے تو دا بازو فریکچر ہو گیا، دعا کرو اللہ تعالیٰ اس بچے نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ اور جڑے بیمار نے سارے بیماراں واسطے دعا صحت دی کرو، اللہ سب نو صحت کاملہ عاجلہ نصیب فرمائے۔ جڑے فوت ہو گئے نے اللہ انہاں نو اپنی رحمت جنت وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ جڑے اللہ پریشان نے کسے مسئلے دے اندر اللہ انہاں دیاں ہر قسم دیاں پریشانیاں دور فرمائے۔ بے اولاداں نو اللہ نیک اولاد نصیب فرمائے۔ اللہ تنگ دستاں دیاں تنگ دستیاں مقروضاں دے قرض اپنی جناب تو ادا فرمائے۔ اللہ تواڈے ساریاں تے رحمت نازل فرمائے۔ اللہ جنہیں تے بیٹھے نے مرد و خواتین انہاں سارے دیاں جائز حاجتاں پوریاں فرما۔ اللہ انہاں سارے نو دجال دے فتنے تو میرے سمیت محفوظ فرما۔ اللہ سانو سارے نو ہر قسم دے فتنے دے شر تو محفوظ فرما۔ اللہ سانو ایمان دی استقامت عطا فرما۔ اللہ توحید تے استقامت عطا فرما، ایمان دی مضبوطی نصیب فرما۔ اللہ فتنیاں دے دور وچ سانو توحید
توحید و ایمان اتے قائم تے دائم فرما اللہ سانو کفر دا مقابلہ کرن دی توفیق عطا فرما مسلمان اور اسلام والوں اللہ غلبہ نصیب فرما اور ایک اعلان چھوٹا جہا درخواست تے اپیل ہے ساڈے ایک ساتھی ماشاءاللہ راول پنڈی دے اندر وہ ایک مدرسہ اور مسجد بنا رہے ہیں جگہ انہاں خریدی ہے اور ایسی جگہ تے جتھے مسجد اور مدرسہ ساڈا جماعت دا کوئی نہیں اہل حدیث اوتھے وہ بچیاں دا مدرسہ اور نال مسجد دی تعمیر انہاں ایک مکان خریدی ہے انہوں مسجد دی صورت تبدیل کرنا ہے اور کافی سارا انہاں دے تے قرض ہے کوئی کافی لاکھ روپے انہاں نے کوئی 25-26 لاکھ شاید قرضہ بھی دینا ہے تے وہ تشریف لے آئے نا راول پنڈی تو تے میں انہوں نے بڑی چنگی طرح جاننا تے دا فریب والا گل رولا کوئی نہیں گل سچی کھری ہے تے سارے بھائی انہوں نے زیادہ تو زیادہ تعاون فرمایا جائے عالم دین نے ماشاءاللہ خود تے نال وہ مسجد مدرسہ سے تعمیر کر رہے ہیں کیونکہ اتنے ضرورت ہے سب بھائی انہوں نے تعاون کرے جائے اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار ربنا تقبل منا انک اچھا ایک گل بہ جائے ایک منٹ بہ جائے ایک گل جڑی دسنی سی وہ رہ گئی اور حدیث میں جڑی سنا رہا تھا وچ ہی رہ گئی نبی پاک کو پوچھیا کہ دجال دے فتنے تو بچنا کیویں فرمایا سورت کہف دیاں پہلیاں 10 آیتاں روز پڑھیا کرو پہلیاں تے پچھلیاں 10 آیتاں روز تلاوت کریا کرو سمجھ کے پڑھیا کرو انشاءاللہ ادھا دجال دے فتنے تو محفوظ فرما لے گا اے سورت کہف دیاں پہلیاں تے آخری آیتاں اللہ نے ایسی خیر رکھی ہے کہ جدے نال انشاءاللہ انسان دجال دے فتنے تو بچ جائے گا سب بھائیاں نو سب بہناں نو بیبیاں بندیاں نو بچیاں جواناں بوڑھیاں نو میں درخواست کراں گا اوکھے ہو پاویں سوکھے ہو ٹیل لا کے نہ ایک باری اے 20 آیتاں سورت کہف دیاں 10 پہلیاں تے 10 پچھلیاں یاد کر چھڑو کرو گے انشاءاللہ زبانی یاد کر چھڑو روز سویرے بھی تے شامی بھی اے آیتاں پڑھیا کرو انشاءاللہ اللہ دجال دے فتنے تو بچا لے گا اللہ میں نے تو عمل دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت